دوستو، اج میں تہانوں پنجابی دے وچ اک واقعہ سنان لگا واں۔ واقعہ کچھ انج وے کہ شہروں تن دوست اک پنڈ دے وچ آ گئے تے دوست جیہڑے نیں اوہ پنڈ آئے تے پنڈ چ اوہناں دا جیہڑا دوست سی، اوہنے اوہناں نوں دسیا کہ فلاں محلے دے وچ اک اللہ لوک رہندا اے۔ السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں جی شروع۔ اج دا میرا سارا ولاگ پنجابی وچ ہوئے گا۔ اسیں پنڈاں والے آں، پنجابی چ بولاں گے۔ تے اگر کتے کوئی اردو شردو بول گھتے تے غلطی کوتاہی معاف۔ میں فل کوشش کراں گا، پوری کوشش کراں گا کہ میں اج دا ولاگ جیہڑا نا اوہ پنجابی چ کراں۔ تے ماشاءاللہ تسی ماحول چیک کرو آلے دوالے دا، ارد گرد دا، کہ کتنا پیارا جو ہے وہ موسم ہے۔ سورج درختاں دے پچھوں دی نکلن دی کوشش کردا پیا، لیکن دھند جو ہے، جیہڑی دھند ہے، ایہہ کہندی ہے میں تینوں نکلن نہیں دینا۔ تو اس وجہ سے، ایہدی وجہ توں سورج جیہڑا نا اوہ فی الحال اپنے پر پھڑا رہیا۔ تے ویکھو ہن کی بندا اے۔ تے مینوں لگدا اے کہ سورج انشاءاللہ اج پوری تاپ نال باہر نکلے گا۔ آلے دوالے دا موسم چیک کرو، بہت ہی زیادہ دھند اے تے پرندیاں دے چہچہان دی آواز جیہڑی شروع ہو گئی اے۔ تے دوستو، ایہہ میرا مین پوائنٹ سی۔ میں اوہ جیہڑا سامنے درخت اے، جدھروں میں واک کرنا، اتھے 2 کلومیٹر بندا اے، میں ایہہ درخت تک جانا، واک کرنی ہوندی اے۔ تے ہن چلیا میں واپس، تے واپس جاندیاں جاندیاں تہاڈے نال کچھ واقعہ شیئر کرنے آں جی۔ دوستو، اج میں تہانوں پنجابی دے وچ اک واقعہ سنان لگا واں۔ واقعہ جیہڑا نا اوہ یقین تے تے اعتماد تے جیہڑا نا اوہ انحصار کردا اے۔ واقعہ کچھ انج وے کہ شہروں تن دوست اک پنڈ دے وچ آ گئے تے دوست جیہڑے نیں اوہ پنڈ آئے تے پنڈ چ اوہناں دا جیہڑا دوست سی، اوہنے اوہناں نوں دسیا کہ فلاں محلے دے وچ اک اللہ لوک رہندا اے تے اوہ جدوں وی نچدا اے، بارش شروع ہو جاندی اے۔ اوہ بندے بڑے حیران ہوئے تے اوہناں کہیا، "چل نا ساڈے نال توں وی، اسیں وی ویکھیے کہ اوہ کیہڑا اللہ لوک جیہدی وجہ توں جیہڑا نا بارش ہو جاندی اے نچن دے نال۔" اوہناں جیہڑا نا اوہناں اوہنوں چیلنج کر دتا جی کہ اگر اوہدے نچن نال بارش ہوندی تے ساڈے نچن نال وی بارش ہوئے گی۔ لو جی پیاریو، اوہ چوویں دوست جیہڑا نا اوہ اللہ لوک دے گھر چلے گئے۔ ٹھیک اے، اوہ اللہ لوک نوں باہر کڈھیا تے اوہناں اوہنوں چیلنج کر دتا کہ اللہ لوک، اسیں وی نچاں گے تے تیرے نچن نال بارش ہوندی، ساڈے نچن نال وی بارش ہوئے گی۔ تے اوہ پیاریو، ہن نچن دی پہلی جیہڑی واری سی نا، اوہ بندیاں دی سی۔ اک بندہ جیہڑا نا اوہنے نچنا شروع کیتا، 15 منٹ نچیا، 20 منٹ نچیا، تھک کے نا بہہ گیا تے بارش نہ آئی۔ فیر اک دوسرا دوست جیہڑا اے، اوہنے نچنا شروع کیتا۔ اوہ تقریباً 25 توں 30 منٹ نچیا، اوس توں بعد جیہڑا نا اوہ وی بہہ گیا تھک کے۔ فیر تیسرے دوست دی واری سی، تیسرے دوست نے ذرا ہمت کیتی، اوہ کوئی 35 توں 40 منٹ نچیا، لیکن بارش نہیں ہوئی۔ فیر جیہڑا اینڈ والا دوست سی نا، اوہنے ذرا ہور زیادہ ہمت وکھائی، 1 گھنٹہ نچیا، بارش نہ آئی، اوہ وی تھک کے سائیڈ تے بہہ گیا۔ اوہ بندے بڑے حیران ہوئے۔ اوہناں کہیا، "چلو اللہ لوک نوں تے ویکھنے آں، اللہ لوک نچ کے بارش کرے تے اسیں حیران نا۔" اللہ لوک نے نچنا شروع کیتا۔ 15 منٹ نچیا، 20 منٹ نچیا، 25 منٹ نچیا، 45 منٹ ہو گئے، 1 گھنٹہ ہو گیا، لیکن بارش نہ آئی۔ لیکن اوہنے اپنی جیہڑی نا ہمت اوہ چھڈی نہیں، اوہ نچدا گیا۔ 1 گھنٹہ 20 منٹ نچیا، بارش نہیں ہوئی۔ 1 گھنٹہ 30 منٹ نچیا، بارش نہیں ہوئی۔ تے جدوں اوہ پہنچیا نا 1 گھنٹہ 50 منٹ تے، تے بارش شروع ہو گئی۔ بہت زیادہ زارو قطار بارش شروع ہو گئی۔ اوہ بندے بڑے حیران ہوئے۔ اوہناں اللہ لوک نوں پچھیا کہ اللہ لوک، کی وجہ اے کہ ساڈے نچن نال بارش نہیں ہوئی تے تیرے نچن نال بارش ہوئی؟ اوہنے اک بہت ہی زبردست گل جیہڑا نا، اوہنے اوتھے بہت ہی پیاری گل کیتی۔ اوہنے گل ایہہ کیتی کہ میرا کامل یقین اے کہ میں جدوں وی نچاں گا بارش ہوئے گی۔ تے میں اس کامل یقین تے جیہڑا نا یقین رکھ کے میں نچنا شروع کرنا۔ تے میرا ذہن ایہہ ہوندا اے کہ میں نچاں گا تے اللہ تعالیٰ بارش پائے گا۔ تے اس یقین دی وجہ توں اللہ تعالیٰ بارش پا دیندا۔ تے ساڈی زندگی وی بالکل اس طرح ای اے۔ اگر اسی اللہ تعالیٰ تے اپنا یقین پختہ کر لئیے تے انشاءاللہ ساڈے سارے کم سدھے ہو جاندے۔ ساڈا اک کامل یقین، پختہ یقین اللہ تعالیٰ تے ہونا چاہیدا اے۔ تے اس یقین دی بیس تے اللہ تعالیٰ تہانوں ہر چیز دے گا انشاءاللہ۔ تو یہ دیکھیں، یہاں پہ کچھ جو ہے وہ ڈاگز نظر آ رہے ہیں، کتے۔ وہ انتھوزیازم اپنے اندر لے کے آئیں۔ پرعزم ہونا چاہیے، سیلف ڈٹرمینیشن ہونا چاہیے، پختہ ارادے ہونے چاہیے آپ کے۔ تو یہ ساری چیزیں اگر آپ رکھیں گے تو انشاءاللہ اللہ تعالیٰ آپ کو ضرور کامیاب کرے گا۔ تو میری دعا ہے سب دوستوں کے لیے کہ اللہ تعالیٰ آپ سب دوستوں کے کاروبار میں برکت ڈالے اور آپ سب جہاں بھی ہیں، آپ خوش رہیں، خوش و خرم رہیں، آباد رہیں۔ تے دوستو، پنجابی چ تہاڈے اگے ریکویسٹ کراں دا، جنے وی میرے دوست نیں، جنہاں اجے تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہناں دے اگے ریکویسٹ اے کہ جناب عالی میرا چینل سبسکرائب کرو، بیل آئیکن تے کلک کرو تے لائک we مارو، لائک we ٹھوکو۔ تے لائک ٹھوک کے اینوں، جیہڑی ویڈیو اے نا، اینوں اپنے دوستاں نال وی شیئر کرو۔ تے تہاڈے اگے ریکویسٹ اے جناب، چھوٹی جیہی ریکویسٹ اے۔ تے ایہہ ریکویسٹ تسی ایکسیپٹ کرنی اے۔ تہاڈا کی جانا اے؟ بٹن ای پریس ہونا اے تے بٹن نوں کر دیو پریس۔ تے کچھ دوست، بچے مجھے لگ رہا ہے، وہ جو ہے وہ دوڑتے دوڑتے اس طرف آ رہے ہیں۔ تو چلیں، ان سے ملاقات کرتے ہیں۔ اگر تے ایہہ انٹرویو دین دے تے انٹرویو لواں گے۔ پتر دوڑو، میں تہاڈی ویڈیو بنان لگا، تسی سکون نال ہو گئے او۔ دوڑو نا آیو، دوڑو دوڑو، تہاڈی ویڈیو بنائی اے شہزادے جی۔ کیا بات ہے۔ سورج چیک کریں جی، سورج اپنی تاب کے ساتھ جو ہے وہ باہر نکل آیا ہے۔ ماشاءاللہ جی، ویو چیک کرو، کیا کہنے جی، سورج کے کیا کہنے۔ تے سورج اپنے وٹامن دینا شروع ہو گیا اے۔ جنہوں جنہوں چاہیدے نیں، اوہ سورج دے سامنے بہہ جاؤ۔ تے تسی، ساڈے کچھ پنجابی بھرا نیں، ایہناں مونجیاں وڈھ کے کھلار چھڑیاں نیں تے اجے تک ایہناں کنکاں نہیں بیجیاں، لیٹ ہو گئے نیں۔ ایہناں نوں چاہیدا کہ ایہہ کم جیہڑا نا اوہ جلدی توں جلدی کرن۔ اور ایہہ جی ساڈے دو چھوٹے چھوٹے مہمان آئے نیں۔ ہاں وی شیرو، سناؤ۔ پتر کیہڑی کلاس چ پڑھنا توں؟ 6۔ کلاس 6۔ کیہڑے سکول جانا؟ فتح سردار۔ Very good. آپ ادھر جا رہے ہو؟ گڈ یار، تسی تاں چنگے بچے ہو۔ فتح سردار سکھ پڑھاتے ہیں؟ ہاں جی۔ Very good. بیٹا، آپ نے بھی چینل سبسکرائب کرنا ہے کہ نہیں کرنا ہے؟ آپ لوگ بھی آج چینل کے اندر آئیں گے، ٹھیک ہے؟ تو اس وجہ سے آپ نے چینل سبسکرائب کر لینا، ٹھیک ہے؟ تو میرے پیچھے دیکھیں، سورج ماشاءاللہ جو ہے اوہ پورے ہر چیز لاہ کے سٹ کے تے باہر نکل آیا۔ ہیں؟ لو جی، واپس چل رہے۔ Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah. No, I don't wanna waste what's left. And on we'll go. ایہہ ویکھو ذرا، کنے زیادہ بگلے اتے بیٹھے نیں، بڑے پرسکون طریقے نال بیٹھے ہوئے۔ اے شوریو، ہٹ جاؤ۔ ماشاءاللہ، تسی ویکھ سکدے او، نہر جیہڑا اوہ سک گئی اے، پانی ختم ہویا پیا۔ تسی کہن ڈئے او وکھاؤ نا، اوہ۔ اوہ یار کنزا، آٹوگراف چاہیدا تہاڈا۔ آٹوگراف چاہیدا؟ پہلے آٹوگراف ملیا ہویا۔ ہاں جی۔ کیا بات اے پیارے، تہانوں انج دے آٹوگراف کیوں ملدے نیں؟ ہیں؟ بول۔ ایس بندے دی وجہ توں ملدے نیں۔ ایس بندے دی وجہ توں، اس بندے دی وجہ توں؟ نہیں، ایس بندے دی وجہ توں۔ میرے واسطے مسواک لائی اے۔ یار، اک میرے واسطے وی لائیں۔ یاریو، میں تقریباً گھر دے نزدیک پہنچ گیا واں تے ہن جا کرنے آں ناشتہ۔ تے ناشتہ کر، دوستو، تہانوں دسنے آں مونجی کس طرح پھنڈی جاندی اے۔ کچھ دوست ایتھے نا مونجی پھنڈدے نیں پئے۔ ویکھو ماشاءاللہ، ایسا پھنڈی جاندی اے جی مونجی۔ ہیں؟ السلام علیکم۔ السلام علیکم۔ شہزادہ، السلام علیکم۔ جی، کی حال؟ ٹھیک ٹھاک۔ شیرا، کتھے کھلوتا ایں؟ سکول چلیا ایں؟ آ مٹھو دیا منڈیا، سکول چلیا ایں؟ ابے نے کدوں آنا ای؟ ہیں؟ حیدر، بچیا دس۔ حیدر دے دادا نوں چھڈن آئے نیں جی سکول واسطے۔ حیدر بولدا ای نہیں پیا، ہسی جاندا اے۔ ماشاءاللہ وڈا ہو گیا اے حیدر۔